دوستو، ہن میں جیہڑے دوست نوں دعوت دیون لگا، او انشاءاللہ میں دعویٰ کرینا جو مشاعرہ لٹ لیسی۔ تہاڈی تالیاں دی گونج وچ تشریف لیاندے ہن جناب اسد عباس جوئیہ صاحب۔ آؤ جی، اسد عباس جوئیہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین محفل، تمام دوستاں نوں بندہ ناچیز اسد جوئیہ دی طرفوں السلام علیکم۔ اور میں ہک گل آکھنا چاہساں، اگاں پچھاں ساڈی پہچان نہیں ہوندی، ساڈی پہچان ہوندی ہے اتھے آ کے۔ واہ۔ باقی پچھاں باہر اساں، ساڈی کوئی قدر نہیں کریندا۔ اتھے آ کے جیہڑے ساڈی قدر کریندن، انہاں دا وی شکریہ، جیہڑے پیار ونڈیندن، انہاں دا وی شکریہ۔ واہ، کیا بات، کیا بات۔ اور نال ہی عقیدتاں شعر ڈبہ پئے کہ پریشان کدی میں ہویا ہی نہیں، خوشیاں دا ملیا جام اے۔ در ہور نہیں تکنا چاہیدا، میں پیا آہدا ہاں سرعام اے۔ اور لڑ لگا ہاں جدن دے انہاں دے، کدی ہویا نہیں یار ناکام اے۔ ساڈے دل اچ عزت خدا دی اے، ساڈا سین نوں صد سلام۔ واہ واہ۔ کہ عید آلے دن ساڈے نال لڑائیاں کر کے سانجھاں ساڈے نال مکا گئے، عید منا گئے۔ صدراں دی ساڈی رکھی ہوئی سک دے، او جھٹ شغل بنا گئے، عید منا گئے۔ ساڈے جگر تے پھٹ بے تکیاں دے، بے رحمی نال ودھا گئے۔ ہن سر پئی اے سانوں اسد جوئیہ، کوئی غیر سیاست لا گئے، عید منا گئے۔ ہک ماں اپنے پتر نوں پردیس چوں سدیندی ہے عید تے کہ منیں واسطہ سوہنے عربی دا، اس واری پتر ستائیں نہیں۔ لارا لا کے دلبر آون دا، نواں لارا اسد توں لائیں نہیں۔ رکھیں خیال وطن تے رلدیاں دا، کوئی لگدے ڈھیر ادائیں نہیں۔ تیری آس تے ودی جینی آں، پردیس چ عید منائیں نہیں۔ اگوں پتر آہدا، کیہدا دل آہدا پردیس دے وچ کلھا کارا عید مناوے۔ غربت دا روگ اسد جوئیہ، رب کہیں نوں وی نہ لاوے۔ ایہو روز دعائیں میں منگنا ہاں، کوئی ڈنگ نہ اوکھا آوے۔ جیہڑا لیکھاں دے وچ لکھیا ہووے، او لکھیا کون مٹاوے۔ اگوں ماں آہدی کہ گل تیری ٹھیک ہے چن ماہی، پر آون دا چارہ کر لئیں۔ دکھ سکھ دیاں میرے نال کر کر کے دل ہولا بھارا کر لئیں۔ تیرا جیندیاں تائیں احسان ہوسی، ایہہ وی اسد گوارا کر لئیں۔ دفنا کے میریاں صدراں نوں پردیس پیارا کر لئیں۔ کیا بات۔ اگوں پتر آہدا ہے، پردیس دے وچ کیویں نبھدی ہے، تکرار دے نال میں دساں۔ ڈنگ اوکھے نبھدن باجھوں لگدیاں دے، نروار دے نال میں دساں۔ تے کی بندی ہے شودے دل اتے، ساہ ہار دے نال میں دساں۔ مر ونجن قبول ہے اسد جوئیہ، کیویں پیار دے نال میں دساں۔ کہ چن چھڈے جسم لاچاراں دا نفرت دے تیر چلا کے۔ بے وارث سمجھ کے خوش نہ ہو مرضی دے ظلم کما کے۔ تے نیوں راضی مرہماں پیار دیاں زخماں تے دلبر لا کے۔ جوئیہ اسد رب سائیں نوں بھلدا انسان نوں پتن بنا کے۔ کہ او کدے گئیاں بیلی لجپالیاں، او کدے گئے قول قرار۔ توں تے آہدا ہا میں چھڈنا نہیں، مینوں حد توں ڈھیر پیار اے۔ تے ساہ پائی رکھساں تیرے ساہواں وچ، نہ کرساں چن تکرار اے۔ چنگی کیتی اے لجپالی اسد جوئیہ، الٹا کیتا ای کھجل خوار اے۔ اور آخری شعر اور حقیقت کہ سونا ویچ کے ماں دا داج آلا، پیریں جوگر پمدے پئے نی۔ ناکارے ہوئے سریاں دے کتے وانگوں بھونکدے پئے نی۔ اور بھارے چمدے نہیں بھین بھراواں دے، پر بلکدے چمدے پئے نی۔ ماں مر گئی اسد دوائیاں نوں، پتر پیزے کھاندے پئے نی۔